قیدیاں مسافراں دا قافلہ جدوں کربلا دی دھرتی تو ٹرے قبلہ چلدیاں ایک مقام تے سیدہ سکینہ پاک جدوں اپنے بابا دا چہرہ ویکھ دیاں نے نیزے تے سوار سر انور نو ویکھ دیاں تے رو کے بابا دیاں صداواں لاندیاں نے رو کے کہندیاں بابا میری گود دے اندر آؤ میں تھوڑا چہرہ صاف کراں بابا تھوڑیاں زلفاں تو خون صاف کراں بابا تھوڑی داڑھی اندر کنگیاں کراں تیاں لے بیٹھے ہو تیاں دا اپنے بابا دے نال عجیب پیار ہوندا ہے ایک لمحہ سوچو نا مینوں وی اللہ کریم دو تیاں دتیاں لیکن جنا اللہ کریم نے تیاں دتیاں نے جدوں بندہ کر دے اندر جاندا ہے تے سب تو پہلے تیاں آ کے پوچھ دیاں نے سب تو پہلے آ کے کدے پسینہ صاف کرن گیاں کدے آ کے شوز لاندیاں نے کدے پانی لے کے حاضر ہو جاندیاں نے کیونکہ بچیاں بابا نال انوکھا پیار کر دیاں نے تے پھر 6 سال دی معصومہ جڑی خونی منظر ویکھ دی رہی ہے تے بابا دا جدوں سر انور سامنے نیزے تے سوار ویکھ دیے تے کہندی ہے بابا میری گود دے اندر آؤ میں خون صاف کراں لوکو بڑا درد والا جملہ ہے جدوں بی بی پاک روندیاں نے تے یزیدی ظلم دی انتہا کر دینے تماچے مار دینے سیدہ سکینہ پاک نو ایک یزیدی نے پکڑیا سواری تو تھلے سٹ دیتا ہے قافلہ آگے چلا کے آئے تے سر حسین ایک مقام تے جا کے روکے ہے نیزہ اگے جان دی کوشش کر دل پر جاندہ نہیں سر حسین روکے آئے یزیدی کہنن زین العابدین نو جا کے مارو وہ اپنے بابا دیوار کا دے اندر عرض کرنگے نیزہ ٹور پیوے گا جدوں یزیدیاں نے زین العابدین نو مارنا شروع کیتا ہے تے امام سجاد بولے فرمایا یزیدیو اللہ بھی توڑے دل ٹھنڈے نہیں ہوئے ساڑا کمبا قبیلہ بھکھا پیاسا تسا زبا کر دیتا ہے ظالم و ظلم دی تسا انتہا کر چھڑی اللہ بھی توڑے دل ٹھنڈے نہیں ہوئے انہا کیا زین العابدین اپنے بابا دے سر انور نو آکھو نیزہ ٹردہ کوئی نہیں تے جدو امام سجاد نیچیاں نگاواں نال بابا دا سر انور ویکھے آئے رو کے عرض کیتی بابا انہا ظلم دی انتہا کر چھڑیے تے میرے حسین کریم دے لبائے مبارک لینے لبا میں چو آواز آئی اے زین العابدین تو میرے لشکر دا سپا سلارے میری امانت تیرے حوالے کیتی ہے میری سکینہ بچھڑ گئی سرات دے اندر بابا دیاں صداواں لاندی پیا لوکو آل رسول نال پیار کرن والے ہو ذرا سوچاں کربلا بلے جاؤ امام سجاد مڑ پچھے گئے بی بی پاک بھی گیاں تھوڑا پچھے جا کے ویکھیا تے ویکھیا اٹھے جنگل دیاں درندیاں نے کیرا پایا ہویا ہے امام سجاد ویکھے فرمایا ہے جنگل دے درندیوں یزیدی آل رسول نو تکلیف دین لئی تھوڑے سن تو سامی آل رسول نو تکلیف دے ہوگے انہاں درندیاں بازوبان حال عرض کی تھی اے امام سجاد اسا آل رسول نو تکلیف نہ دین دے اسا درندے ضرورا پر یزیدی نہیں اسا نو آل رسول دے نال پیار کرن لئی بھیجا گیا ہے اسا تے آل رسول دی حفاظت لئی انتخاب کیتا گیا ہے جدوں بی بی پاک اگے ہویاں تے ویکھیا ایک پردادار مائی ہے جنہیں سکینہ نو چکیا ہویا دلاسا دیندی پئی ہے پیار کر دی پئی ہے بی بی پاک آکھیا کونے مائی ہے اس رات دے اندر آل رسول نال پیار کرن والی آکھیا زینب ویکھ اور کوئی نہیں اس رات دے اندر تیری اماں زارا ہے جنی تیری قافلے دی نگرانی کر دی پئی ہے